بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا سارے بھائی ٹھیک ہوسو تے خیریت نال ہوسو۔ ماشاءاللہ جی، والد صاحب نے قرآن مجید سنایا تے میں آکھیا اج انہاں نوں گفٹ دتا جاوے۔ تے اج والد صاحب دے قرآن مجید دا مکمل کرنا ہے۔ اج انہاں نوں اسی کردے پئے جی گفٹ نواں موبائل۔ انہاں دا پرانا موبائل اصلوں خراب ہو گیا، تسی ویکھدے نا سارا ٹٹا پیا ہے، وکھاؤ نا بھائی نوں۔ ایہہ آ ویکھو نا، سارا ٹٹا پیا ہے۔ آ نگاہ تینوں آندا پیا، باڈی سارے حالات ویکھ لو۔ تے بھائی نے سم کڈھ لئی ہے تے ہن اسی جاندے پئے آں والد صاحب واسطے نواں موبائل لون۔ انہاں دا قرآن مجید مکمل ہونا ہے، اس وجہ توں انہاں نوں گفٹ کرنا ہے۔ تے والد صاحب نوں پتہ کونی، 2013 وچ انہاں موبائل لیا، تقریباً 12 سال ہو گئے، ہن 2024 چلدا ہے، 12 سال ہو گئے اس موبائل نوں انہاں ہنڈائے نوں۔ تے ٹچ موبائل اوہ استعمال ہی نہیں کردے، آہندے لتر جیہا موبائل دا میں کی کرنا۔ اللہ دی انہاں نوں بڑی بڑی سعادت دتی، قرآن مجید سناندے پئے نے تے انہاں دا اج مکمل ہے تے اس وجہ توں انہاں نوں گفٹ کرنا ہے۔ انہاں دے حافظ بنے نے 30 تے 4، 34 انہاں دے مصلے ہو گئے، 34 سال ہی ہو گئے مطلب سناندے نوں۔ اج 34 مصلے مکمل۔ 34 مصلے انہاں دے مکمل ہونے نے۔ اوہ والد صاحب دے مصلے اج مکمل ہونا، 34 مصلے۔ بھائی پیا آہندا والد صاحب دے 34 مصلے کمپلیٹ اج ہونے نے۔ ماشاءاللہ، بڑی سعادت ہے جی، قرآن مجید ہر سال سناندے نے۔ تے انہاں نوں اج نواں موبائل گفٹ کرنا ہے۔ سارا ٹٹا پیا، نوکیا دے حالات تسی ویہندے پئے نے۔ سانوں موبائل اوہ لون نہیں دیندے تے 12 the time ہوندا پیا، اسی انہاں دے سراندی چا تے ہن لے جانے موبائل تے چلنے، چل تے ویکھنے کیہڑا ملدا ہے، چل تے لے لینے۔ چینل تے نویں نے، چینل نوں کر لو سبسکرائب، ویڈیو نوں کر لو لائک۔ چلو بڑھنے اج دے ولاگ دی طرف۔ والد صاحب دی جیہڑی فیلنگ ہوئی تہانوں انشاءاللہ ساری شیئر کرساں۔ تے ماشاءاللہ ادھر خوبصورتی چیک کرو، کنا پیارا ماحول ہوندا پیا ہے۔ فروٹ وی سکا پیا، بس ہور 10 دن تے اج اسی تے بھائی تے میں تے بس چلیے۔ چلو استاد جی سٹارٹ کرو، بیٹری مینوں دیو چلو۔ اچھا جی، اسی چڑھ گئے آں جی مین روڈ تے۔ منچن پالیش توں تقریباً 5 کو منٹ دا سفر ہے۔ تے ویہندے جو نال پیارا پیارا ماحول تے نال پیارا پیارا ویو۔ ساڈی انٹری ہوندی پئی ہے جی منچن آباد دے وچ۔ منچن آباد دے وچ رش بڑا ہے اج کل، اتوں عید ہے سر تے، تے اس وجہ توں رش بڑا ہے یار۔ اج منچن آباد دے بازاراں دی سیر کرانے آں۔ اتھوں اسی جانا ہے مارکیٹ والے موبائل وچ۔ دکان دا ناں ہے ٹائلاں والی مارکیٹ۔ اتھوں ٹائلاں، پتڑاں، بانس، جیہڑی چیز تہانوں اتھے ملسی۔ مارکیٹ چ پہنچ آئے آں۔ موبائلاں والی مارکیٹ ہے ہی بند۔ میں موبائلاں والی مارکیٹ زیادہ پئی بند ہے۔ آہ کھلیاں نے تے چار دکاناں۔ اچھا جی، الحمدللہ موبائل لے لیا، تہاڈے نظراں دے سامنے موبائل ہے۔ مسئلہ ایہہ بن گیا کہ جنہاں کول اسی موبائل لینا، جنہاں کول موبائل اگے لیندے ہونے، انہاں وچاریاں دی ہو گئی فوتگی۔ اس وجہ توں انہاں دی دکان بس ہن اک بندہ بیٹھا، انہاں دا جیہڑا ملازم جیہڑا کم شم کردے نے، انہاں کولوں موبائل لے تے فوراً نکلن دی کیتی۔ تے ذرا ولاگ اس گل نہیں بنایا، وچاریاں نوں غم آ تے تاں مسئلہ بن گیا۔ تے موبائل اسی نواں لے لیا ہے، ایندے اُتے گفٹ شفٹ نہیں چاڑھیا۔ میں کہیا چلو ٹائم ہی کونی، بس والد صاحب نے ایویں جا تے ان باکسنگ کرانے آں تے چلیے جی۔ تے نال آ سپرے لیا ہے، کجھ گند شند دا پٹھیاں نوں کرنا ہا۔ تے ادھر تسی ویکھ سکدے نے ماشاءاللہ پیارا ویو، کنک وی فل تیار ہے، پکی کھڑی ہے تے نال کھڑی ہے کنونی۔ کنونی بڑی خوبصورت ہے، اندر نہیں جانا کیونکہ ٹائم تھوڑا ہے، روزہ بے تحاشا لگا کھڑا، اس وجہ توں واپسی ہن چلنے آں۔ آ جی چلیے۔ تے ایہہ موبائل جیہڑا لیا ہیگا تسی ویکھ لو ہے، والد صاحب دا کی ریئیکشن ہوندے نے، سارا چل تہانوں دکھانا ہے، کنے پیسے، سارا سین شین تہانوں دسنے آں۔ پرانا موبائل انہاں دا وی کول ہے، لیکن انہاں جد تک نواں موبائل دتا گفٹ، اک واری تاں مڑ ایں کر نگاہ انہاں دے پٹی جاسی، واہ جی واہ، دس پے گئے۔ تے انشاءاللہ ہن چلنے گھرے، گھرے چل تے تہاڈے نال ملاقات کرساں، کی گل بات۔ کہندے پئے نے کنک وڈھی پئی ہے، بھائی بڑے کاہلے نے، پتہ نہیں چھمائے جمے کہ ستمائے، بڑی جلدی کنک وڈھ سٹی نے۔ ساڈی ہلے کچی پئی ہے، عید توں بعد شروع کرساں۔ آ ویکھ لو کنا تے وڈھی پئی۔ الحمدللہ جی گھرے پہنچ آئے آں۔ چلنے آں، والد صاحب ستے پئے ہن کہ جاگدے نے کہ چل ویکھ لینے آں۔ ارمان کردے پئے سن، گھنی گلوں ترم روزے ہن۔ اچھا جی، ماشاءاللہ فائنلی موبائل لے تے آ گئے گھرے۔ والد صاحب ان باکسنگ کردے پئے نے تے ویکھو جی کیویں ان باکسنگ ہوندی ہے۔ لأجاريهم قلدت ظاهر ما فيهم، فبدوت شخصا آخر كي أتفاخر، وظننت أنا أني بذلك حزت غنى، فوجدت أني خاسر، فتلك لو جی، ماشاءاللہ۔ آ گیا ساڈا جی نوکیا 110۔ چیک کرو ماشاءاللہ، بیٹری آلی پانی اے، بیٹری پانی، بیٹری۔ اے ماشاءاللہ نویں لک موبائل دی آ گئی۔ خوشی ماشاءاللہ والے سن۔ آ چارجر آ گیا نال۔ موبائل دی لک چیک کرو۔ بھائی ہور آن کردے نیں، ٹائم شائم صحیح کرنے آ۔ سم پا لئی۔ سم پہلے پا لئی، سم والا اوکے کرو۔ بسم اللہ۔ لأجاريهم قلدت ظاهر ما فيهم، فبدوت شخصا آخر كي أتفاخر، وظننت أنا أني بذلك حزت غنى، فوجدت أني خاسر، فتلك مظاهر. لا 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 نحتاج المال كي نزداد جمالا، جوهرنا هنا في القلب تلالا. لا لا نرضي الناس بما لا نرضاه لنا حالا، ذاك جمال. 7۔ 74۔ 4، 2024۔ چلو جی، ماشاءاللہ۔ موبائل دی سیٹنگ وی ساری ہو گئی جی۔ والد صاحب نوں گفٹ وی مل گیا۔ تے دوسرا موبائل اوہ والی آہندے نیں ویچاں نے کونی۔ ہن پلے تے شے کونی، تسی آہندے نیں ویچاں نے کونی۔ نہیں کہ ایہدے کول ہے راشد۔ تاں ایہدا چارجر ہے، چارجر چیک کرو، نوکیا 210 دا۔ تہانوں ٹچ لیان دا ای آئی فون۔ والد صاحب آہندے نیں لتر دا کی کرنا، ایہہ نوکیا چھوٹا جیہا VIP mobile صحیح ہے کال سنن واسطے۔ سنبھال تے رکھی آ جائے۔